سامعین، ساڈی اگلی مہمان شاعرہ حضرت علی المرتضیٰ علیہ السلام فاؤنڈیشن دی صدر، چیف ایگزیکٹو ایس ایم پروڈکشن، نال نال ایڈووکیٹ وی نیں۔ بھرپور تالی نال استقبال کرنا اے جناب محترمہ مینال نعیم مجوکا، بھرپور تالیاں۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سائیں شہباز بادشاہ کے کہنے پہ میں یہاں پہ آئی ہوں، ان کا بہت بہت شکریہ، انہوں نے مجھے بلایا۔ اور آپ اپنی سکھوں کی نیندیں چھوڑ کے آئے ہوئے ہیں، یقیناً آپ لوگ سنیں گے اور اتنا زیادہ ڈسٹرب نہیں کریں گے۔ Thank you. جناب حسین سرکار دی خدمت وچ میں اک دوہڑا لکھیا سی، اوہ سنا دینی آں پہلے سب توں کہ چنگا کیتا ایسوں نانے توں وار دتی اس، جند انج وی آہی اک دن جانی۔ تے کیہڑا مان اے چیز بیگانی دا، نت کوئی نئی بت وچ رانی۔ تے کدے جرأت یزید دی ہو سکدی اے میرے آقا نوں پیاس وکھانی۔ تے حسین جے چکھن تے راضی ہو ویندا، آ پیر چمے ہا پانی۔ ہتھ بنھ کے منت کریندی پئی آں، پچھاں ہٹ میرے دل دیا سائیاں۔ تے توں جدن دا کوچ وطن توں کیتا، پے گئیاں مینوں دکھ دیاں پھائیاں۔ تے میں پربت وانگ ہموں نال تیرے، ہن ککھ لیا سمجھ آئی راہیاں۔ ویلا رہندیاں آن مینال نوں ملیں، مینوں مار نہ گھتن جدائیاں۔ جداں کیچی آئے ہن، سسی خوش ہو گئی آہی، میرے آ گئے خان پرانے۔ تے بے خبر انہاں دیاں چالاں توں، اڈی پھردی آہی وانگ ٹنڈانے۔ تے اوہ کی جانے بدقسمت وونٹی، جیہدی کھڑی ہووے موت سرہانے۔ تسا لگیاں کھوہ نہیں کھٹ ہوندے، فرما گئے ٹھیک سیانے۔ ہک رات چنہاں دیاں کندھیاں تے میرا یار نوں ملن دا کارا ہا۔ تے دل جسم دے پنجرے چ پھٹکدا ہا، پر باہر دہلیز تے پہرا ہا۔ تے ہتھ پے گیا وقت دی گردن تے، میں کیتا گھر توں یار کنارا ہا۔ افسوس اے میل نہ ہو سکیا، کم گھڑے دے وائے توں بھارا۔ ہووے بخت تاں بختاں والیاں دی بیڑی، لوکی جان تے کھیل کے تار لیندن۔ تے لیندے آڑ ہن ساڈیاں بھاریاں باہیں دی، نالے اپنا آپ سنوار لیندن۔ تے بھاویں جھنکدے رہویے تاں وی وقت پرستی چ اوہ اپنا ویلا سار لیندن۔ تے جدوں سارے مطلب حل کر لیندن، وت خنجر وی کمراں چ مار لیندن۔ سانوں پیار دے جھوٹے خواب وکھا کے سارے مسئلے حل کر لینے۔ تے ساڈی رت تے عشق دے کل روگی انہاں ٹھو ٹھو ول کر لینے۔ تے گندے ذہن دے ڈھٹھے ہوئے کل کھولے انہاں تاج محل کر لینے۔ سانوں تسا لگنا، انہاں اپنے ساون اک پل وچ تھل کر لینے۔ ساتھے بخت آ تاں سانوں تکن دی خاطر سارا دن کھلے رہندے ہن راہ تے۔ تے ساری عمر اوہ رکھنا چاہندے ہن سانوں اپنی ٹھنڈڑی چھاں تے۔ تے اللہ وقت دتو نے آ پہنچے اوہے سوین اساڈیاں باہاں تے۔ اج اوہ وقت ایہہ اعتراض کریندن ساڈے آندیاں جاندیاں ساہاں تے۔ مینوں کاسا نپن دا شوق تاں کوئی نہ، تیرے عشق نے منگتا کر چھڈیا اے۔ تے نہیں اف کیتی تیرے حکماں تے، اسیں سر تلوار اگے دھر چھڈیا اے۔ تے بے جرموں بھوگ جدائی دے بھوگن، تن من جرمانہ بھر چھڈیا اے۔ اسیں مثل پہاڑ انا دا ہاسے، تیرے پیار بے وقتیاں کر چھڈیا اے۔ تے اللہ دتے نی نین جہان توں سوہنے، تے لج رکھی کرو سوہنیا اکھ دی۔ تے بالکل کوئی قیمت نہیں دے سکدا تیری آکھے 100-100 لکھ دی۔ تے کسے پھولیا نہ کر نکھڑن دے، بن ویسی ای غلطی وکھ دی۔ ہن دنیا مانگیا تیز ہو گئی ای، اکا کوئی نہ اوہلا رکھدی۔ توں کاش احساس جے میرے درد دا کردا، تے میتھوں کھوندا نہیں میرا پیار اے۔ تے نہ سوندی پل پل کنڈیاں تے، نہ ہوندا دل لاوازار اے۔ تے نہ رلدا تیریاں قدماں وچ، میری چاہتاں دا اظہار اے۔ تیرے پیار دے وچ میرا حسن جوانی نہ ہوندا خجل خوار اے۔ میں سنیا اے محبتاں دے داروں ڈھونڈینا ایں۔ جیہڑی چیز گھر ہئی او باہروں ڈھونڈینا ایں۔ میرا یار ہو کے توں پاگل تاں نہ جو وفا جیہی نعمت بازاروں ڈھونڈینا ایں۔ دینہہ ڈبن تے آئی میں راہ تے تکیا ہک چہرہ سرخ گلاب وانگوں۔ تے پیشانی چن ہس 14ویں دا، اوہدی اکھ ہئی سبز شراب وانگوں۔ تے ہس تن تے ریشمی نرم عبا، اوہدی چال ہئی خاص نواب وانگوں۔ اوہدی یاد نے دل وچ گھر کر دتا اے سدھراں دی جنت دے خواب وانگوں۔ گلاب ہو کے کنڈیاں دی یاری توں ہردیں، ساتھے تیر ہی چھکدا ایں جداں وی توں پھردیں۔ تے دل وچ نئی ہمت لاونی وی کوئی نہیں، جے لائی ای تاں ہن کیوں نبھاون توں ہردیں؟ حسن دا مالک نقاب کوئی نوں، تے حیا صرف باحجاب کوئی نوں۔ فتور ہے تیری میلی اکھ وچ، زمانہ بالکل خراب کوئی نوں۔ تیتھوں نکھڑ کے وی مینوں تیرے ورگا اکا سجن جہان تے کوئی نہیں۔ تے نت سر پیا رکھیا اے تیرے قدماں تے، ساتھوں کدی وی غفلت ہوئی نہیں۔ تے توں بن گیوں بازو غیراں دا، میتھے بالکل رحم کتوئی نہیں۔ تیرے سینے وچ کیڈا کافر دل آ، جیہڑا پھٹدیاں ہائے کیتی ہوئی نہیں۔ گھروں نکل کے تیرے گھر ول ٹردیاں سانوں ہوش نہ ہوونی راہ دی۔ تے تسی نیند اچ ہوونا، اسی بہہ رہونا، آواز نہ کرنی ساہ دی۔ تے یکدم بے درد دی اکھ کھل وینی، اس ویکھنی نظر جفا دی۔ تائیں موت دے وانگ نبھیندے ودیاں اسی زندگی قسم خدا دی۔ ہک چہرہ ویکھیا راہ تے ویندا جیہڑا قدرت دا شاہکار آ۔ تے اکھ ہرنی وانگ تے ہوٹھ گلاب ہن، سارے سوہنیاں دا سردار آ۔ تے ہس چال ساون دے سپ وانگوں، اوہدے رخ تے ڈھیر خمار آ۔ ایہدے ہر ہک جگر تے ہتھ رکھ گیا، اوہدے ہاسے دا کڑکار آ۔ توں مینوں جے اپنا سمجھ لیندا تے جیویں کیتا او انج نہ کردا۔ تے کجھ لاج نبھایا اس ویلے دی جیہڑا رہیا یا نال گزردا۔ تے سکے کانے وانگوں ساڈے عشق دے شوہ اچ رہیوں اتے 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 تردا۔ تینوں بھل ای سجن جے ماڑا نکلے تاں بندہ نکھڑ کے کوئی نہ مردا۔ تینوں ویکھ کے چن پریشان ہو ویندا اے، راتی چھت تے یار نہ آیا کر۔ تے کجھ لاج تاں رکھی کر حسن اپنے دی، سرعام نقاب نہ چایا کر۔ تے لوکی جگر نوں جھلدے نیں بڑا اوکھا ہو کے، مجبوراں تے ظلم نہ ڈھایا کر۔ تیرا حسن تاں ویسے ہی یاقوت ایرانی اے، نہ سرمے سرخیاں لایا کر۔ تیری اکھ تکھیاں تلواراں ہن، تیرے ابرو وانگ کمان ہن۔ تے شالا پیار دی اکھ نال ویکھ لوے، سارے لوک مریندے تران ہن۔ تے لوکی کھاون پیون بھل ویندے نیں، کھڑے رہندے ویکھن کان ہن۔ تیرے ادب توں قدماں توں سر نہیں چیندے، بندے شہر اچ جتنے ہی سان ہن۔ اللہ سوہنیا، تھوڑا جیہا موقع دے دے، گل کرنی اے ہک تنہائی دے وچ۔ تے میرا جگر کلیجہ خون ہو گیا ای، ایڈے دکھ دے سنگت بنائی دے وچ۔ تے ہک بشر دی قسمت سجے کھبے کر دے، کیہڑا فرق اے تیری خدائی دے وچ؟ مینوں دلبر واپس موڑ کے لیا دے، نہیں تاں مر ویساں تنہائی دے وچ۔ میں خواب وچ ویکھیا رب اقدس مشغول اپنی ملاقات دے وچ۔ تے چن مدنی مکھ تے زلفاں سٹ کے جداں بیٹھا ہا گل بات دے وچ۔ تے میں ساہ نوں ہیر کے بہہ رہیا ہم، محو ہم انہاں دی زیارات دے وچ۔ مینوں رب فرمایا، توں تاں خاکی بشر ایں، پراں رہو اپنی اوقات دے وچ۔ اردو نظم ایک سنا دیتی ہوں، اردو غزل۔ اسی دن گھر نہیں آتا وہ جب آنے کو کہتا ہے، بہت ہی پاگل ہے، ہر وقت کھویا کھویا رہتا ہے۔ اور بہت سے پھول مہکے ہیں میرے تن من کی کھیتی میں، مجھے تو لگتا ہے کہ کوئی دریا دل میں بہتا ہے۔ اور ہمیشہ ہی بہت خاموش رہتا ہے وہ دیوانہ، نہ اپنے دکھ بتاتا ہے، نہ میرے درد سہتا ہے۔ اور نہ جس نے مڑ کے دیکھا تھا، نہ میں نے ہی پکارا تھا، وہی ایک شخص مدت سے ہمارے دل میں رہتا ہے۔ اور نئی منزل کا راہی تھا، نہ جانے اب کہاں ہوگا، میرا دل اس کی خاطر اب بھی رنج و الم سہتا ہے۔ اور زمانے بھر کے ہاتھوں میں ہیں تلواریں تنی یا رب، کسی کا حلق کٹتا ہو لہو تو میرا بہتا ہے۔ ایک پنجابی نظم ہے، عنوان ہے دکھ۔ میری اکھیاں دی سرخی دا پچھ نہیں سبب، میں شرابی وی نہیں، رات جاگی وی نہیں۔ میری اکھیاں دی سرخی دا پچھ نہیں سبب، میں شرابی وی نہیں، رات جاگی وی نہیں۔ میرا دل ہے مسرتاں دی آماج گاہ، میری زندگی دے وچ کوئی خرابی وی نہیں۔ سکھ سکون وی دتا ہے خدا پاک نے، صاحب اولاد ہاں میں اکیلی وی نہیں۔ سب دی خاطر دعا گو ہاں دربار وچ، رب گواہ ہے کہ میں دل دی میلی وی نہیں۔ تے سکھ میسر ہے دلبر تیرے روپ وچ، زندگی میری چاہتاں توں خالی وی نہیں۔ کلی کاری وی نہ تیری قربت وی ہے، دل کسے ہور در دا سوالی وی نہیں۔ تے رات نوں سونی آں سکھ دی آغوش وچ، صبح اٹھدی آں بختاں دے وچ جانے من۔ وت وی اکھیاں دی سرخی مٹا نہ سکی، کر کے ویکھے میں دلبر ہزاراں جتن۔ تے مینوں رب دی تے تیری محبت دی سونہہ، مینوں رب دی تے تیری محبت دی سونہہ، تیتھوں دنیا دی کوئی شے پیاری وی نہیں۔ توں میسر وی ہیں، میں اکلی وی نہ، سیج کوئی میری وصلاں توں عاری وی نہیں۔ میرا فیر وی نصیبہ بھٹکدا ودے، تیرے قدماں دی دھول اچ اٹکدا ودے۔ فیر وی توں میتھے شکوے کریندا ودیں، نال کھنڈیاں دے پل پل کوہیندا ودیں۔ تے اف نہیں کیتی کدی تیرے دربار وچ، ہر جرم بھوگیا ہے تیرے پیار وچ۔ تے توں نہ کیتی اساڈی قدر جانیاں، کر دتوئی پیار وچ در بدر جانیاں۔ گر میں شکوہ کراں گی تاں سن لے صنم، جند تیری نوں وی لگ جانے بہوں سارے غم۔ تے چنگا راہسی نہ پچھ میتھوں، خاموش رہ، تن میسر جے چاہتاں دی آغوش رہ۔ تے ضد کریندا ایں تے چل میں دسیندی پئی آں، تیری چاہتاں دا پھانڈا پھڑیندی پئی آں۔ اکھ دی سرخی لکاون لئی میرا چن، ہر ویلے اکھ چ سرمے میں پائی وداں۔ تیری اکھ سرخ اے کوئی پچھ نہ لوے، اسے ڈر توں میں اکھ نوں لکائی وداں۔ تے سر تے رکھ کے میں عزتاں دی دستار نوں، سر تے رکھ کے میں عزتاں دی دستار نوں، ساری دنیا نوں توں اس نوں بچائی وداں۔ دل تے رکھ کے ہزاراں مناں دے پتھر، زندہ ہاں بھاویں دھوکے وی کھائی وداں۔ میری اکھیاں دی سرخی دا پچھ کے سبب، میرے درداں دے توں زخم تازے نہ کر۔ میرے وچ تاب جیون دی کوئی نوں سجن، میتھے توں رحم کر، مینوں ہاسے نہ کر۔ تے مینوں مجبور کردا ایں تے چل سن لے، میری اکھیاں دی سرخی دی وجہ ہے توں۔ مینوں مجبور کردا ایں تے چل سن لے، میری اکھیاں دی سرخی دی وجہ ہے توں۔ میرے روون تے دھوون تے رنجور پن، میرے دل دی تباہی دی وجہ ہے توں۔ ہک دن شام ویلے میں تکیا سی اے، تیرے ہتھ وچ کسے ہور دا ہتھ وی ہا۔ اسے ویلے توں گھن کے اسے ویلے تائیں میری چاہتاں تے سدھراں نوں پے گئے نی پھاہ۔ تے سوچ کے اے میری اکھ سرخ رہندی اے، کوئی ہور تیرے دل دی دعا ہو گیا اے۔ بے سمجھ ایں، نہ سمجھیں تاں میں کی کراں، میرا دل تیری خاطر تباہ ہو گیا ہے۔ ہماری ہر ایک التجا کو وہ اپنے قدموں کی دھول سمجھے۔ ہماری ہر ایک التجا کو وہ اپنے قدموں کی دھول سمجھے، ہمیں تو وہ صرف تب ملے گا جب اس کا اپنا ارادہ ہوگا۔ اور زلف جنگل سے جو ان کا رخ زیبا ہو عیاں، چاند تکتا ہے تو شرماتا ہے، چھپ جاتا ہے۔ اگر ہو سکے تو آنا میری قبر پر کسی دن، اگر ہو سکے تو آنا میری قبر پر کسی دن، کہیں مجھ کو مار ڈالے نہ وہاں انتظار تیرا۔ ہاں سخت جان ہوں کھو کر تجھے زمانے میں، میں چلتی پھرتی ہوں، ہنستی ہوں، سانس لیتی ہوں۔ اور ہم تڑپتے ہی رہے، اس کا دل نہیں پگھلا، جانے پتھر تھا یا سیسہ تھا اس کے سینے میں۔ اور اے خدا، وصل کی شب کو یوں طوالت دینا کہ میں تا حیات اذان سحر نہ سن پاؤں۔ اے میرے دوست، لاسٹ غزل ہے، اس کے بعد میں نے نہیں سنانا کچھ بھی۔ اے میرے دوست، قصہ یہ کیا ہو گیا، کس کی خاطر تو مجھ سے جدا ہو گیا؟ اور میں جسے چاہتی تھی دل و جان سے، سوچتی ہوں کیوں مجھ سے خفا ہو گیا؟ اور اس کے قدموں تلے پلکیں ٹالی تھی، پر اس طرح چاہنا ہی سزا ہو گیا۔ اس نے چھوڑا تو دل کو یہ شائبہ ہوا، جیسے بچہ کوئی بے آسرا ہو گیا۔ اور میرے بن ایک پل بھی نہ رہ سکتا تھا، کیا خبر اب یہ کیا ماجرا ہو گیا۔ اور دل کے مقتل میں جو بین ہوتے رہے، شہر پورا ہی درد آشنا ہو گیا۔ کوئی وجہ نہیں مجھ سے دوری کی، ہاں، کوئی وجہ نہیں مجھ سے دوری کی، ہاں، مجھ کو لگتا ہے وہ بے وفا ہو گیا۔ اور تب سے رب کی خدائی بھی سوچوں میں ہے، بندہ جب سے زمیں کا خدا ہو گیا۔ اللہ حافظ۔